اگو آج جریان ہے وعلیکم السلام اے ویکی تا ہے چشمے دے بیٹھے اتے اتے کوئی پانی دے چشمے دے بیٹھے چشمے دے بڑا مزہ موسم ہے انٹی بیگم جان لے گئی ہاں بڑا مزہ لا لے گئی اوے کو پرو او انٹی جٹی بیا گئی وے اوے گلاں دی پئی ڈاکٹر بالو کھڑا ہے انتظار